دوستو، کہندے نیں نا، ویلا بدلدا اے تے سو مینی ٹائم سب کجھ بدل جاندا اے۔ تے ست سمندر پار وی ہویا ایہو کجھ۔ اوہ پرنس چارلس جیہنوں اداس، دکھی تے ناکام عاشق کہندے سن، ویلا بدلیا تے بادشاہ بن گیا۔ کومیلا پارکر دی صورت وچ من مراداں تے اوہ پہلے ہی پا چکیا سی تے تخت شاہی ہن مل گیا۔ دوستو، ملکہ ایلزبتھ دوئم دے مرن پچھوں برطانیہ وچ بہت کجھ بدل گیا۔ ترانہ سی گاڈ سیو the queen, اوہ بن گیا گاڈ سیو the king. Prince Charles بن گیا کنگ چارلس تھرڈ تے اوہدا وڈا پتر بن گیا پرنس آف ویلز ولیم۔ پہلے سیاسی معاملیاں وچ پرنس چارلس بول پیندا سی، ہن کنگ چارلس تھرڈ سیاسی معاملیاں وچ بول نہیں سکدا۔ تے اک گل ہور وی، اوہنوں نہ کسے پاسپورٹ دی لوڑ اے، نہ ڈرائیونگ لائسنس دی۔ سفر کرے تے کرایہ کوئی۔ دوستو، ہن سمجھو اک نواں عہد چالو ہو گیا اے۔ پرنس چارلس، ملکہ ایلزبتھ ٹو تے پرنس فلپ دا پتر، نومبر 1948 نوں بکنگھم پیلس لندن وچ پیدا ہویا تے ستمبر 2022 نوں کنگ چارلس تھرڈ دے ناں توں برطانیہ تے دوجے 15 ملکاں دا بادشاہ بن گیا۔ اوہ 15 جولائی 1969 نوں باضابطہ طور تے پرنس آف ویلز بنیا۔ اوہنے 1970 وچ کیمبرج یونیورسٹی توں گریجویشن مکمل کیتی۔ 1971 توں 1976 دے درمیان اوہنے خدمات سر انجام دتیاں رائل برٹش نیوی دیاں تے اوہدا ویاہ ہویا لیڈی ڈیانا سپینسر نال 31 جولائی 1981 نوں۔ ایہہ گل ہے 31 جولائی 1982 دی، جدوں اوہناں دے ہاں پیدائش ہوئی شہزادہ ولیم دی، جو ملکہ ایلزبتھ دوئم دی وفات اتے پرنس چارلس دے کنگ چارلس تھرڈ بنن پچھے بنیا پرنس آف ویلز۔ تے ایہہ قصہ ہے 15 ستمبر 1984 دا، جدوں ڈیانا تے چارلس دے گھر دوجا پتر جمیا، شہزادہ ہیری، جیہنوں عشقے دی لاٹ نے بنا دتا ہیری توں ہیرا عشق دا۔ ایہہ کہانی ہے 9 نومبر 1992 دی، جدوں باہمی رضامندی نال علیحدگی دا فیصلہ کیتا لیڈی ڈیانا تے پرنس چارلس نے۔ 31 اگست 1997 نوں لیڈی ڈیانا اک کار حادثے وچ ماری گئی پیرس وچ۔ تے ایہہ معاملہ ہے 9 اپریل 2005 دا، جدوں پرنس چارلس نے ویاہ کیتا کومیلا پارکر نال۔ تے 8 ستمبر 2022 نوں ملکہ ایلزبتھ دوئم دے مرن پچھوں شہزادہ چارلس مالک بنیا تخت برطانیہ دا تے کومیلا بن گئی ملکہ برطانیہ۔ دوستو، شہزادہ چارلس برطانیہ دا بادشاہ بنن آلا سب توں ودھ عمر دا شخص ہے۔ اوہنے ایہہ تخت سنبھالیا 73 ورھے دی عمر وچ۔ کنگ چارلس تھرڈ تے کوئین کانسورٹ کومیلا اک متنازعہ جوڑا سمجھیا جاندا ہے تے اوہ تاج جو نصیب بننا سی لیڈی ڈیانا دا، اوہ مقدر بنیا کومیلا پارکر دا۔ چارلس 3 ورھیاں دا سی جدوں اوہدی ماں ایلزبتھ بنی ملکہ تے اوہ آپ 73 ورھیاں دا سی جدوں اوہ بنیا بادشاہ۔ تے چنگا فیر اجازتاں میرے بادشاہ، تیرا میرا اللہ بادشاہ۔